ہاں کچھ تاس کرو اس دھرتی تے احساس کرو انسان دا چوتھاروں لوگ ڈرے ہوئے ہیں ہر گھر وچ بھیڑ یا باکاں ہیں جے پتر پڑھان وے سکدے تاں پستول تاں ہتھے نہ دے جیو واہ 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 جے پتر پڑھان وے سکدے تاں پستول تاں ہتھے نہ دے وہ پستول کوئی بھوک دا حال تاں نہیں ہاتھ رینچ پلاس یا تیشی بھی تو بھوک کو مار تا سکدی ہے ایک موٹر سائیکل کسان وچ تیجے چوتھے حصے لوگ سنگرتے نہیں کر مارنے دو کدی سوچا ہے وے بے اگلو بھلا پتر کو سوکے پل دے کدی سوچا ہے وے بے اگلو بھلا پتر کو سوکے پل دے ہیں اتا نندرا لگ دین میری دے اتا پگھر لگ دے بابے دا اتا پورے لگ دین بھینی دے سوک چین بھرا دا کم مندے بھلا پتر کو سوکے پل دے اور کل شاروں بلدا ایک نیگر جدی ڈاڑی مس پئی لاندی ہے بہو نازے نال پلیا ہویا جرا پوترا ہکو پیو مادا جرا بیرا پنجے بھینی دا کل بے دردی نال ماریا گئے اودے گھر دے جھاتی پاو ہا کل بے دردی نال ماریا گئے اودے گھر دے جھاتی پاو ہا کیویں بھینی وین کریں جان کیویں اماں بڑ بڑ ویندی ہے اوندا بڈھا پیو میں لگدا ہا بس بیچے جاون سا کہنی ذرا اپنے سینے جھاتی پوئی میں تارے پوتر بھی حسن پائے بھلا پوتر کوئی سوکے پل دے واہ واہ